باجدید مستعمی رحمت اللہ تعالیٰ علیہ وقت دے بادشاہ نے وقت دے ولی کدو بنے نے 12 سال اللہ اللہ کر دے رہے نے کدے درختوں دے اندر وقت گزارے آئے کدے پہاڑوں دے اندر وقت گزارے آئے کدے جنگلوں دے اندر وقت گزارے آئے درختوں دے پتے کھا کھا کے اللہ اللہ بے کر دے رہے اور کی کہتے ہیں سبحان ربی اللہ میں اپنا قرب عطا فرما دے اللہ میں اپنی نزدیکی عطا فرما دے لیکن 12 سال دا عرصہ گزریا گیا ہے رب نے اپنا قرب نہیں عطا فرمایا ایک دن بستان دے علاقے جو پہ گزر دینے دل دے اندر خیال آیا با یزید 12 سال ہو گئے نے ماں دا رخ نہیں ویکھیا ماں دا چہرہ نہیں ویکھیا اے ماں تے باپ دا چہرہ اوے دوستانے گرامی اج او زمانہ آ گیا ہے تینوں مینوں موبائل نے ماں باپ دے چہرے دی زیارت تو دور کر چھوڑیا پہلے دور ہوندا جب بیٹے اٹھتے سن اولاد اٹھتی سی دعا پڑھدے پڑھدے ہم اپنے ماں باپ دے چہرہ دیکھتے سن میرے محبوب کا فرمان ہے اللہ حج تے عمرے دا ثواب عطا فرما دیندا سی اج پوت میں موبائل نو ویکھ لیا برحال حضرت باجدید مستعمی کہندے نے ساری زندگی ماں نو سکھ نہیں دیتا اے دکھ بھی نہ دیواں دروازے تے آئے دروازہ کھٹکھٹایا پانی پیا چل رہا ہے پتہ چل گیا باجدید تیری ماں تہجد واسطے نماز پڑھی ادا کر دی ہے حضرت باجدید کھڑے ہو گئے نے ماں دروازہ کھولیا فرمایا بیٹا کدھر آیا ہے اج کدھر اماں 12 سال درس گزر گیا ہے اللہ اللہ کر دیا اللہ مل جائے سونا رب نہیں ملیا فرمایا بیٹا اندر آ جا حضرت باجدید اندر آ جانے نے بیٹھ جانے نے ماں نے اپنے ہتھوں دے نال روٹیاں پکائیاں روٹیاں پکا کے باجدید دے سامنے رکھیاں نے بیٹا کھا لے تے وضو کیتا ہوا ہے مصلی بچھا لیا اللہ دی بارگاہ دے اندر عرض کر دیا نے کہ میرے اللہ میرے مولا میرا باجدید 12 سال تنوں لبدا رہا ہے تیرا قرب پانے کی کوشش کرتا رہا ہے اللہ تو نہیں ملیا مولا میں دعا کر دیا باجدید نو اپنا قرب عطا فرما دے حضرت باجدید فرما دے نے حالے میں ایک روٹی کھا دی سی ماں نے ہاتھ اٹھائے اللہ نے اپنا ولی بنا لیا میاں صاحب فرماندے نے ماں منی سب جگ منے سارا دن یاراں نو منادا اے سجنا نو منادا اے بیلیاں نو منادا اے کوئی ناراض نہ ہو جائے میرا کاروبار خراب نہ ہو جائے او نوجوان کدے سوچیا کر ماں باپ دے قدماں دے اندر بیٹھ کے کدے ماں باپ نو راضی کریا کر او تینوں پتہ نہیں سجن راضی ہو گئے رب پتہ نہیں راضی ہونا ہے کہ نہیں لیکن اگر ماں باپ راضی ہو گئے میرے محبوب کا فرمان ہے اگر ماں باپ راضی ہو جان عرش والا رب بھی راضی ہو جاندہ ہے میاں صاحب فرمان دے ماں منی سب جگ منے پہلا مرشدی نائے ماں پیو جنے ناراض نے کیتے کتنا لبدی تھا ماں دی قدری پچھو با یزید دے کولو ماں تم جھولی بھر دے دی ایک گھڑی دی خدمت ماں دی یار غوث کو سب کر دے